اکبر اللہ، سنیا جے ذری گل۔ حضرات ذی وقار، میرے نبی واقعہ سن رہے نیں تے میرے نبی دے زارو قطار آنسو جاری نیں۔ میرے نبی فرماندے نیں، او سنائی جا، سنائی جا، سنائی جا، سنائی جا۔ اللہ اکبر اللہ۔ آہندا اے، سوہنیا، جدوں ٹویا تیار ہو گیا، ٹویا تیار ہو گیا، میری بچی نے میرے کپڑے صاف کیتے، میری جتی صاف کیتی، میری قدم صاف کیتے، تے میں بچی نوں پکڑیا تے پکڑ کے چک کے ٹوئے دے اندر سٹ دتا اے۔ اللہ اکبر اللہ۔ جدوں ٹوئے دے اندر سٹیا اے، اللہ اکبر اللہ، ٹوئے دے اندر سٹ کے مٹیاں پانیاں شروع کر دتیاں۔ جدوں مٹی پانی شروع کر دتی تے بچی بول کے کہندی اے، ابو، میں تیرے گھر دے اندر تیرے نال واپس نہیں جاواں گی۔ ابو، میرا قصور تے دس نا۔ ابو جی، میں تیری غلطی تے مینوں دس نا۔ ابو، اگر میں تیرے گھر دے اندر پیدا ہو گئی آں، مینوں رب نے پیدا کیتا اے۔ ابو، اگر میری پیدا ہونا تیرے گھر دے اندر تینوں تکلیف اے، ابا، مینوں ایتھے چھڈ دے، مینوں واپس نہ لے کے جائیں۔ ابا، مینوں زندہ درگود نہ کر۔ اللہ اکبر اللہ۔ سوہنیا، میرا دل بڑا سخت ہو گیا سی، مینوں لوکاں نے گلاں بڑیاں کیتیاں سن، میرے دل دے اُتے اتنا کو جہالت دا تھبا وج گیا سی۔ میری بیٹی روندی رہی، روندی رہی، چیخاں ماردی رہی، میں اک وی اوہدی نہ سنی، میں اک وی نہ سنی۔ سوہنیا، میں اپنی بیٹی نوں زندہ درگود کر دتا اے۔ اللہ اکبر اللہ۔ تے میرے نبی نوں کہندا اے، اللہ دے نبی جی، جدوں مینوں اپنی بیٹی دیاں چیخاں یاد ہوندیاں نیں، ہن مسلمان ہو گیا اے، ہن میرے نبی دا کلمہ پڑھ لیا اے، جہالت دے اندر ایہہ گناہ کر کے آیا اے۔ سوہنیا، ایہہ سارے گناہ جہالت دی وجہ توں کیتے نیں۔ سوہنیا، ہن میں کلمہ پڑھ لیا اے، کیا کلمے دی وجہ توں میرے گناہ معاف ہو جان گے؟ میرے پیغمبر نے فرمایا، کلمہ اک ایسی چیز اے، ایسی چیز اے، سارے ہی پچھلے گناہ معاف کر دے۔